حضرت جمال اللہ ملتانی رحمۃ اللہ علیہ دے کول ایک بابا جی ملن واسطے آئے. بابا جی نے سلام دعا لئی تے بہ گئے. تے گل یاد رکھیا جے قبلہ شاہ صاحب بھی گل کر رہے سی حضرت سیدنا اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ سنا رہے سی نا کہ ابرو ملے ہوئے نے یا انہاں جو فاصلہ ہے. تے یہ اصل چ تصوف ہے رازنی گلاں نے, یہ عام بندے دی گل سمجھ آن والی نہیں. تے ولی جدوں گل کردا ہے, بزرگ جدوں گل کردا ہے نا, پیر او راز گل کردا ہے تے عام بندے نو سمجھ نہیں آندی. اچھا بابا جی آئے تے سلام دعا تے بابا جی نو پوچھیا حضرت جمال اللہ ملتانی رحمۃ اللہ علیہ نے, بابا جی تہاڈا کی نام ہے؟ تے بابا جی کہن لگے لو جی چس نہیں آ گئی ہے, تسی سانو اتھے کوئی نہیں سیاح دے تے کل قیامت والے دن ساڑی بخشش کیڑی کروانی. بابے نے جڑی گل سمجھ آئی بابے نے گل کر دیتی. فرمایا ساڑی اتھے پہچان کوئی نہیں, اتھے مینوں انے سال ہو گئے مرید ہویا نو, تے تسی فرمایا کہ بھی تہاڈا نام کی ہے تے کل قیامت والے دن تے تسی سانو کی بخشاں. تے جدوں بابا جی نے گل کیتی تے حضرت جمال اللہ ملتانی جوش چ آ گیا. آپ نے فرمایا بابا میں تے تیرا نام اس واسطے پوچھیا ہے, یہ بھی اس واسطے پوچھیا ہے کہ تاکہ پیر دا راز جڑا نا گل راز چ رہے, پردہ نہ اٹھ جائے. آپ نے فرمایا میرا تے اپنے مریداں دا نال وعدہ ہے, وہ قبر دے وچ بعد اترے گا, لاہ دے وچ جمال اللہ ملتانی پہلے کھڑا ہو. جیڑیاں بڑیاں آپے اٹھیاں تے کدے نہ چڑھنو چاہیاں, او ہوئی گڈیاں چنگیاں اڈیاں جڑیاں سائیاں